آج سویڈن دے اندر قرآن پاک دی بے حرمتی کیتی گئی تو مسلمان کہنا میں نے پتا ہی نہیں، کہنا میں نے پتا ہی نہیں کس چیز دی مسلمانی ہے، تینوں پتا ہی نہیں۔ کیوں نہیں پتا جی؟ میں نے کی پتا ہے؟ تو سرکار دا کلمہ نہیں پڑھیا، تیرے گھر دین نہیں ہے، تیرے گھر اسلام نہیں ہے، تو گھر بیٹھا ہی ہے، تینوں زمانے دیاں چیزاں لین دا پتا ہے تے اسلام دا کوئی پتا ہے۔ موبائل تے چنگے بڑے مارکیٹ جا کے پتا کرنا ہے، موٹر سائیکل یا گڈی لینی جو تینوں پتا ہے، اللہ دے قرآن دا نہیں پتا، دین اسلام دا نہیں پتا، میرے مصطفیٰ دی ختم نبوت دا نہیں پتا، تے پھر تینوں پتا کیڑا ہے؟ سن، اسی آج سویڈن اندر جا تے نہیں سکتے، لیکن میڈیا دے ذریعے فتح گھر دے بابے بزرگ نوجوان اپنی ایمانی غیرت دا تقاضا کر کے آواز نو تے پہنچا سکتے نے نا کہ جتنے بھی بے ایمان گستاخ لوگ نے، جب تک حضور دے غلام، نبی پاک دی آل، حضور دے اصحاب، اللہ دے قرآن تے پہرا دینے والے زندہ نے، اے اپنی آواز دے ذریعے کفر تے باطل نو اے للکار کے کہنگے جننے بھی میرے اللہ دے قرآن تے یا حضور دی شان تے حملہ کیتا ہے او تباہ تے برباد ہو جائے۔ بولا تو اٹھا کے لبیک یا جدہ کھائیے نبی پاک دے نام دے صدقے استعمالیاں نے، لبیک یا جدے تھلے نے نال دا چک دے ثواب ملے گا، لبیک۔ کہ قرآن دا تے اللہ نے ذمہ لے آئے، اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اللہ کہندہ انہوں نازل کرنا لا بھیجن والا بھی میں ہاں، دی حفاظت دا ذمہ لین والا بھی میں ہاں۔ پھر تے اے اللہ تعالیٰ ایمان والے بندے نو اعلان کر رہا ہے، میرے بندیاں تیری لوڑ پہ گئی، کربلا دے میدان تے خون دی لوڑ پئی تے اللہ نے چنیا میرے حسین نو۔ یار حسین دے نا تے کو ہولی بولے تے چس نہیں آن دی، اچھی بولو سبحان اللہ۔ اللہ کہنا میں نو او خون دی لوڑے جڑا خون بچے بھی قربان کرا دے وے، آواز آئی اے خون اگر ہوئے گا تے علی دے بیٹے حسین دا ہی ہوئے گا۔